اللہ دن میرے آدم میرے موسیٰ میرے عیسیٰ میرے ہود میرے شعیب انبیاء دی جماعت تھانوں میں کلاہ نبوت دے دیاں کتاباں دے دیاں شریعتاں دے دیاں امامتاں دے دیاں صحیفے دے دیاں تھانوں میں دنیا تے بھیج دیواں تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں امامتاں خطابتاں دا سکہ جاری اور ساری ہوئے ثم جاءکم رسول پھر میرا رسول آ جائے اللہ جی تسی دس دے ہو فرمایا ہو آ کے مصدق کلی ما معکم تھوڑے ساریاں دی تصدیق کرے اللہ جی اساں کی کرنا ہے فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ اے میرے نبیو تساں ضرور پر ضرور ہو دیتے ایمان لے ہونا ہے مراد کی ہے کہ اپنیاں نبوتاں کتاباں شریعتاں امامتاں خطابتاں سارا کچھ چھڑ کے آمینہ دے لال محمد دا تابعدار بن جانا ایک ترجمہ ہے دوجا ترجمہ لَتُؤْمِنُنَّ بِهِ میرے نبیو کائنات تھوڑا کلمہ پڑھے تساں ساریاں نے مل کے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنا ہے تیجا ترجمہ لَتُؤْمِنُنَّ بِهِ تسی دنیا دے امام بن کے جا رہے ہو تے جیڑا آ رہا ہے وہ تھوڑے ساریاں دا امام بن کے آ رہے ہیں تسی او دے مقتدی ہو وہ تھوڑا امام ہے گل دی سمجھ آ رہی جی کوئی نہ ہون سارے ماشاءاللہ عقل مند دنا بندے بیٹھے ہو اہل حدیث دیوبندی سارے گل کے بیٹھے ہیں ذرا توجہ کرنا آقا دے آن تو بعد آدم نبی دی نبوت شریعت چل سکتی ہے بولیا جی ذرا بولو نبی نوح دی نبوت شریعت چل سکتی حضرت آدم موسیٰ عیسیٰ جتنے نبی نے چل سکتی کیوں نہیں چل سکتی وجہ آدم دنیا تو گئے انہاں دی نبوت تے 10 صحیفے نال ہی گئے یعنی شریعت بھی نال ہی گئی حضرت نوح دنیا تو گئے انہاں دی نبوت شریعت نال گئی نبی ابراہیم دنیا تو گئے 10 صحیفے نبوت نال گئی نبی ادریس دنیا تو گئے 30 صحیفے نبوت نال ہی لے گئے نبی شیش دنیا تو گئے 50 صحیفے نبوت نال لے گئے حضرت موسیٰ دنیا تو چلے گئے تورات نبوت نال لے گئے حضرت عیسیٰ آسمان تے اٹھائے گئے انجیل نبوت نال لے گئے نبی داود دنیا تو چلے گئے اپنی زبور تے نبوت نال لے گئے اور کالی صوبے دی باسیو ارد گرد تو آنے والو آمینہ دا لال دنیا تو ٹر گیا ہے آپ دی نبوت بھی قیامت تک کے آپ دی شریعت بھی قیامت تک کے ہن نواں نبی بھی نہیں آ سکدا تے نویں شریعت بھی بولو بولو نواں دین بھی جیڑا نواں دین لے ہوندا ہے اپنے کولوں کڑ کے پیغمبر دی ختم نبوت دا منکر ہے جیڑا نبی دی ذات دے مقابلے امتی دی ذات نو پیش کرتا ہے یہ ختم نبوت دا انکار کر رہی ہے نبی دی حدیث دے مقابلے امامہ دے قول قیاس رائے پیش کرتا ہے میں کیویں مننا ہے ختم نبوت دا پہرے دار ہے انہیں چور دروازہ کھولے ہے جدو چور دروازہ کھلے گا پھر ڈاکو آئے گا نقب لگے گی گھر دے دروازے ہون 3 یا 2 ایک بندہ دروازہ کھول چھڑے ہوڑی جائی بول دے نہیں پھر چور نے ہونا ہے کہ نہیں تو جے سارے دروازے بند کرو اور بھئی نبی دی ذات جیسی کائنات کسے دی ذات نہیں سونے محمد ورگی کائنات کسے دی بات نہیں آپ ذات ادھر میرے والے دیکھو ذات بات اوصاف دے لحاظ نہ نبی لا شریک ہے آپ تک کوئی ثانی نہیں اس زمین دی دھرتی تے سب تو گندا پودا مرزائیت ہے ایڈے وڈے یہودی کافر نہیں جدے وڈے مرزائی کافر نے ایڈے وڈے عیسائی کافر نہیں جدے وڈے مرزائی کافر نے مجوسی ایڈے وڈے کافر نہیں جدے وڈے مرزائی کافر نے تو ہاں کہنا ہے دی دلیل دیو سنو حضرت عیسیٰ علیہ السلام عیسائیاں دے نبی نے گل دی سمجھ آ رہی اور صاحب کتاب نے عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا سچا ہے نا یہودیاں دا نبی ہے حضرت عزیر یہودی خود جھوٹے نے نبی عزیر انہاں دا سچا ہے تے مرزائی جڑے نے یہ خود بھی جھوٹے نے تے جنوں انہاں نبی منے ہیں او بھی
یہ پھر مرزئی جڑے نے عیسائیاں یہودیاں نالوں بدترین کافر ہوئے نا. تے جیڑا بندہ انہاں دے بارے چ نرم گوشہ رکھدا ہے وہ پیغمبر دی ختم نبوت دا انکار کردا ہے. گل دی سمجھ آؤں ڈئی جے کہ کوئی نہ. اور دوسری بات سنو، کوئی دنیا دا مرزئی قلعے کالر دا نہیں، بدو ملی دا نہیں، کراچی تو لگ کے خیبر تک، انڈیا دے قادیاں تک، میری بات ہے کیمرے چ کیچ ہو رہی ہے، تسی سن رہے ہو. دنیا دا کوئی مرزیاں دا مربی منو کسے پیچ دے اتے دنیا دی کوئی بدکاری عیاری گناہ لکھ کے دے، اگر میں مرزے دیا کتاباں جو پیش نہ کرا پوری زندگی مسلک اہل حدیث دے اسٹیج تے آنا ہی چھڑ دیا. جاؤ. دنیا دی کوئی بدکاری عیاری گناہ ایسا نہیں جڑا مرزے چ موجود نہیں، تے دنیا دی کوئی خوبی ایسی نہیں جڑی میرے نبی چ موجود ہے. نبی انہوں آندے نے جدی زبان چو پوری زندگی جھوٹ نہ نکلے. گل دی سمجھ آ رہی جے کوئی نہ؟ توجہ کرو ذرا 2 منٹ. ہن واری اس ٹائم تے آئیے جدو بندے دے ویسے ہی 12 بج جاندے نے، لیکن تسی ماشاءاللہ گلاں میریاں بڑیاں قیمتی نے تے بڑی توجہ دے نال سنو. انشاءاللہ تھانوں اج میں ایک سبق سکھا کے جانا ہے. کوئی مرزئی دنیا دا تھوڑے نہ مربی گل نہیں کر سکدا. جلسے دا مقصد اور مفہوم جڑا ہے نا مکھن، وہ میں انشاءاللہ تھوڑے سامنے پیش کرنا ہے. نبی دی ایک خصوصیت ہے، نبی دی زبان چو کدی جھوٹ نکلدا نہیں. جگاں دے پیر نے صفا دی پہاڑی تے چڑھ کے کیا ہے، فرمایا حل وجدتمونی صادقا او کاذبا. مکے والےو تسی منو دسو منو سچا پایا کہ جھوٹا؟ جواب آیا ما جربناک الا صدقا. تیرے اندر کدی جھوٹ اساں ویکھیا ہی نہیں، تو کدی جھوٹ بولیا ہی نہیں. آقا فرماندے نے تسی منو سچا من دے ہو. اے کون نے سامنے؟ اپنے نہیں، مشرک نے، دشمن نے. اپنے دے سارے ہی صفتاں کر دے نے، اپنے دے سارے ہی تعریف کر دے نے. فرمایا منو سچا من دے ہو. مننے آ. آقا فرماندے نے میں اگر کہاں اے پہاڑی دی بیک سائر تو لشکر تھوڑے تے حملہ کرن والا ہے، کیا تسی مان لو گے؟ کہن لگے اسی مان لیں گے. فرمایا بغیر ویکھن تو ہی. اگوں جواب آیا محمد صلی اللہ علیہ وسلم ساڈیاں اکھاں دھوکھا کھا سکدیاں نے، تیری زبان جھوٹ نہیں بول سکدی. مزہ آ گیا نا؟ میرے نبی نے زندگی کدی جھوٹ بولیا نہیں. اب مرزے غلام احمد قادیانی نو مرزیو میرے سامنے لے آؤ، دنیا چودہ کوئی سچ تے ثابت کرو. انہیں کو زندگی سچ بولیا ہوئے؟ بول دے نہیں. اکھوں کانے تے آندے ہو نبی ہے. ایک بتی والا ٹرک موٹر وے والے سڑک تے نہیں چڑھن دیندے، اسی ایک بتی والے کنجر نو نبی کیویں من لئیے؟ بولو. ہن میں دلیل لگا دین قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آئے گا. قرب قیامت ایک نبی نے آنا ہے جدا نام حضرت عیسیٰ علیہ السلام ہے. دمشق دے اندر ایک سفید رنگ دا مینارہ ہے، وہ مینارہ بن چکیا ہے. آقا فرماندے نے وہ قرب قیامت بنے گا، بن چکیا ہے. اس مینارے دے اتے حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہونا ہے. ٹائم کی ہونا ہے؟ فجر دی اذان ہو چکی ہوئے گی، نماز دا ٹائم قریب ہوئے گا. حضرت امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ، ساڈے نبی دے نام تے نام ہوئے گا امام مہدی دا. مہدی انہاں دی کنیت ہے، اصل نام انہاں دا محمد ہے بن عبداللہ. ولدیت بھی ساڈے پیغمبر دے باپ دی ہوئے گی. امام مہدی مصلے تے کھڑے ہون گے، فجر دی نماز دا ٹائم قریب ہوئے گا.
یعنی فجر دی اذان تو بعد نماز تو پہلے اذان اور فجر دی اذان اور نماز دے درمیانے وقت دے اندر حضرت عیسیٰ علیہ السلام نے اس طرح فرشتیاں دے پراں تے ایویں ہاتھ رکھے ہون گے، اس مینارے تے اوتے نازل ہون گے. بعد میں کیا ہے حدیث چاہتا ہے سیڑھی لائی جائے گی، سیڑھی دے ذریعے نازل ہون گے. مومنین اس مینار نہ سیڑھی لا کے حضرت عیسیٰ علیہ السلام نو نیچے اتارن گے. سر دے والا جو پانی نچڑ رہا ہوئے گا، حضرت عیسیٰ دا لباس جڑا زرد رنگ دا ہوئے گا. حضرت عیسیٰ علیہ السلام آ رہے نے، امام مہدی ویکھن گے حضرت عیسیٰ آگے نے. نبی دی حدیث سچی ہو گئی ہے کہ قرب قیامت حضرت عیسیٰ ہون گے. امام مہدی کہن گے آ جاؤ تسی نبی ہو، تسی آن کے نماز پڑھاؤ نا. تے حضرت عیسیٰ آندے نے مہدی نو نماز تساں پڑھانی ہے. میں اج نماز پڑھان نہیں آیا، میں تھوڑے مگر نماز پڑھنا. کیوں؟ اج میں نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن کے آیا ہاں. بن کے آیا. کون کہہ رہے نے؟ حضرت عیسیٰ علیہ السلام کہہ رہے نے کہ میں محمد دا امتی بن کے آیا. نبی کہہ رہے ہیں تے ایتھے ایک امتی کانا دجال کہہ رہے ہیں میں عیسیٰ بن کے آیا. پہلا دعویٰ 1891 دے اندر مرزا غلام احمد قادیانی نے جڑا دعویٰ کیتا، 2 کتاباں لکھیاں، ایک ازالہ اوہام، دوجی فتح اسلام. 1891 دے اندر امرسر پریس دے اندر یہ کتاباں چھپن واسطے آئیاں. مولانا محمد حسین بٹالوی اہل حدیث دے سرخیل، انہاں دا رسالہ اسی پریس چ چھپدا ہے. وہ اپنے رسالے دے سلسلے چاہے پریس والے کیا کہ مولانا مرزا غلام احمد قادیانی نے عیسیٰ ہون دا دعویٰ کر دیتا ہے. انہاں کتاباں وکھائیاں. تحریک ختم نبوت دا آغاز 1891 دے اندر ہویا ہے اور ادا پہلے بانی اہل حدیث دے سرخیل مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ. اور تحریک ختم نبوت دے اندر مولانا آغا شورش کاشمیری رحمت اللہ علیہ نے لکھیا ہے کہ جدو میں تحریک ختم نبوت کتاب لگا لکھن میں ہمیں پتا کرا یہ پہلا بانی کون ہے. آندے نے میں ساریاں کتاباں چھانیاں، مولانا آغا شورش کاشمیری آندے نے. پھر میں ان تے نتیجے تے پہنچیا تے پہلے بانی مولانا محمد حسین بٹالوی نے رحمت اللہ علیہ. اگے آئیے اسی تحریک ختم نبوت کتاب چ مولانا آغا شورش کاشمیری نے پتہ کی لکھیا ہے، ایک وقت آئے گا کرتارپور دا بارڈر کھلے گا، فرنٹ تے یعنی کہ سکھ ہون گے، انہاں دی بیک سائڈ تے مرزئی ہون گے. مرزئیاں نو پاکستان چ داخل کرنے واسطے کرتارپور دا بارڈر کھولیا جائے گا. ایک گل انہاں اج تو 40 سال پہلے تحریک ختم نبوت اپنی کتاب چ لکھ دی. ہن ویکھ لو کرتارپور دا بارڈر کیسا سجیا ہے، کنا پیسہ لایا نے عمران خان نے. وہ ساڈے ٹیکس تے ہی لگا ہے نا. کنہاں نو راضی کرنے واسطے؟ مرزئیاں نو. فرنٹ تے سکھ نے، پیچھے مرزئی نے. تھوڑے پاکستان چ مرزئیاں نو عبادت خانے بنان دی اجازت مل گئی ہے، تبلیغ کرن دی اجازت مل گئی ہے. 1973-74 دے آئین دے اندر کی سی؟ کوئی مرزئی اپنا عبادت خانہ نہیں بنا سکتا، کوئی مرزئی اپنے عبادت خانے نو مسجد نہیں کہہ سکتا، کوئی مرزئی اذان نہیں کہہ سکتا، کوئی مرزئی تبلیغ نہیں کر سکتا، کوئی مرزئی قرآن نہیں پڑھ سکتا. کیونکہ جنہ دا نبی الگ ہے، انہ دی شریعت بھی الگ ہے، انہ دی نبوت بھی الگ ہے، انہ دا دین بھی الگ ہے. اس واسطے نہ مرزئیاں دا اسلام نہ تعلق. یہ کافر نہیں، یہ مرتد بھی نے. صرف کافر نہیں، یہ مرتد بھی نے. ادو ہی 1891 دے اندر پھر فتویٰ سب تو پہلے تحریرن انہاں دے اوتے جڑا تحریرن کفر دا فتویٰ لگا ہے. وہ فتویٰ دین والے کون؟ شیخ الاسلام مولانا سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ، جنہ اپنے قلم نہ لکھیا کہ مرزئی بدترین کافر ہے. اس فتوے دے اوتے دیوبندی بریلوی اہل حدیث 200 علماء دے سین کروان والا شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی ہے، جن نے ہندوستان دیاں بستیاں تے شہراں چ پیدل چل کے انہوں تے سین کروائے. دیوبندی اور بریلوی اہل حدیث 200 علماء دے متفقہ طور تے کہ مرزے دے کفر چ شک کوئی نہیں. جڑا مرزئی نے وہ کافر نے، مرتد نے. اور ایک گل روحانی خزائن دی جلد نمبر 11 دے اندر
مرزے غلام احمد قادیانی نے درج کی تھی ہے کہ میرے تے سب تو پہلے کفر دا فتویٰ لان والے دو وہابی مولوی سن، ایک دا نام سید نذیر حسین دہلوی ہے، دوجے دا نام محمد حسین بٹالوی ہے. اور سب تو پہلے 1893 دے اندر جنہ نے مرزے نہ مبالغہ کیتا جس عالم دین نے، اس عالم دین دا نام کی ہے مولانا ثناء اللہ امرسری نہیں، اس عالم دین دا نام ہے صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ. کی نام ہے؟ اہل حدیث عالم دین. سب تو پہلے ہندوستان دے اندر جنہیں امرسر دے عیدگاہ دے اندر سب تو پہلے جنہیں مرزے نے مبالغہ کی تھا وہ صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ. اور مرزا 1908 چ مرے ہے، صوفی صاحب 1917 چ فوت ہوئے. اگے 1893 94 95 دے اندر سب تو پہلے مرزے نے جرا چیلنج کی تھا کہ میرے نہ کو مناظرہ کرے، وہ چیلنج نو قبول کرنے والے مولانا محمد حسین بٹالوی سر رحمت اللہ علیہ 11 دن تک مناظرہ ہویا. 12ویں دن مرزا غلام احمد قادیانی اگے چڑھ کے نسیا. مولانا فرمان لگے او مرزیا میں تیرے چیلنج نو قبول کیتا ہے، میرا بھی ایک چیلنج قبول کرنا کہ ساڈے عالم دین نے ایک انہاں نہ مبالغہ کر، مبالغہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائیں، محمد حسین بٹالوی مسلک اہل حدیث چھڑ دے گا. کو سمجھ آؤں ڈئی جے کہ کوئی نہ بولتے چھڑو یار. ساڈے عالم دین او کیڑے عالم دین سن؟ مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ، مولانا معین الدین لکھوی دے دادا جان. انہاں دا زہد اور تقوی اینے نیک سن. جدو انہوں نے پتا لگا نا 10 دن دا ٹائم دیتا ہے محمد حسین بٹالوی نے مرزے نو، پھر 10 دن تو زندہ رہ جائے مسئلہ کہنے لگے محمد حسین نو ٹائم ہی کنجر نو بڑا وڈا لمحہ دے چھڑیا ہی، اینو 3 دن دا ٹائم دے نے دوجے دن ہی پھڑک جانا ہے. انہیں کی کرنا ہے؟ دوسرے دن ہی انہیں پھڑک جانا ہے. تو 10 دن دا ٹائم دے کہ نہ اپنے زہد اور تقوی تو انہاں لوکاں نو مان سی. اور انہاں دی موت کتھے آئی ہے پتا جے؟ مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو موت مسجد نبوی دے اندر روضۃ من ریاض الجنہ چ سجدے دی حالت چاہیے، اور انہاں دی قبر جنت البقیع چ بنی. مرزے نو پتا لگا میرے متعلق مولانا محی الدین عبد الرحمن لکھوی نے گل کہی، وہ اگ بگولا ہو گیا. کہنے لگا میری پشین گوئی ہے مولوی محی الدین عبد الرحمن لکھوی تیرے کر اولاد نہیں ہوئے گی. مرزے نو کہ پوچھا جی یہ کیویں پشین گوئی ہے؟ انہوں نے کہا میرے تے وہی نازل ہوئی ہے، میرا ایک فرشتہ ہے ٹیچی ٹیچی وہ لے کے آیا. فرشتے دا نام کی ہے؟ آ جڑا مرزے تے وہی لے کے آندا ہے او دا نام کی ہے؟ ٹیچی ٹیچی. یہ نام یاد رکھ کر لو. اچھا جی پشین گوئی انہیں کی تھی. اللہ نے 10ویں مہینے مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ نو بیٹا دیتا جہاں نام سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ، مولانا معین الدین لکھوی دے باپ. یہ پشین کوئی جھوٹھی ہوئی. مرزا مولانا محمد علی مدنی فرماندے ہیں مرزا تواڈے مرزے نو جھوٹا کرنے واسطے اللہ نے مینوں بھیجیا. یہ بھی مدینہ یونیورسٹی پڑھے نے، انہاں نے موت اوتھے ہی آئی، یہ بھی جنت البقیع دفن ہے. میں کہا مرزے دی کوئی ایسی گل تے وکھاؤ، پشین گوئی تے وکھاؤ جڑی سچی ہوئے، سانو کو پتہ تے لگے. مینوں کہڑے ویلے حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ یاد ہے، انہاں دا نا ایک مرزئی نال مناظرہ ہویا حافظ صاحب دا. کہنے لگے مرزئی نو حافظ عبد القادر روپڑی پہ اپنا تعارف کراؤ بھائی. انہوں نے کہا میں مرزئیوں کا مربی ہوں. حافظ صاحب نے آندا تہاڈا تعارف کی؟ انہوں نے کہا میں وہابیاں دا مربا ہاں. وہ جدو حافظ صاحب نے بھی گل کی وہ کچا جہا پی گیا. انہوں نے کہا بھی تو مؤنث ہے میں مذکر ہاں. یہی گل ساڈے حاجی اکرم نسیم ججا صاحب نے انہاں بھی مرزئیاں دے مربی نو کہی بھی تیرا تعارف؟ کہنے لگا میں مربی ہاں. حاجی صاحب کہنے لگے میں مربا ہاں.
حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ دی گرفت بڑی مضبوط ہوندی سی. فرمان لگے او مربی نو ایویں دوویں جنے جھگڑتے رہاں گے, تو آکھے گا میرا نبی سچا ہے, میں کہاں تو اس طرح کر, دنیا دی کوئی ایسی پشین گوئی وکھا جڑی مرزے نے کیتی ہوئے تے سچی ہوئے, دس. تے میرے پیغمبر نے جنیاں پشین گوئیاں کیتیاں نے زبان نبوت چو ایک بھی جھوٹی نہیں ہوئی. جنیاں پشین گوئیاں کیتیاں آپ صاحب نے وہ ساریاں گن کے دسیاں, میں ٹائم ذرا قلیل ہے میں نہیں دس سکتا. آپ نے فرمایا سی نا 15 چیزاں تھوڑے تے آن گیا قرب قیامت, عزت تخذ الفیء دیوالا والامانۃ مغنما والزکاۃ مغرما وتعلم لغیر الدین وطار رجل امرأته وقع امہ وادنا صدیقہ واقصى اباؤ وظہرت الاصوات فی المساجد وساد القبیلۃ فاسقهم وکان زعیم القوم ارذلا واکرم الرجل مخافۃ الشر وظہرت الکینات والمعازف وشربت الخمور ولعن آخر هذه الامة اولها فارتكبوا عند ذلك ريحا حمراء زلزلة خسفا مسخا وقذفا وآیۃ تتابعوا كنظام قطع سلكه. قرب قیامت مال غنیمت نو اپنا مال سمجھا جائے گا, زکات بطور تاوان دیتی جائے گی, امانتاں نو ہڑپ کر لیا جائے گا. ہن کہے نو پیسے دے لو کو واپس دیندا ہے. دنیاوی تعلیم عام ہو جائے گی. ویکھو کنے انگلش میڈیم سکول نے, مسیتاں جرولے عام ہون گے, باپ دی نافرمانی ہوئے گی, یاراں نو قریب کیتا جائے گا, پیو نو دور کیتا جائے گا, یاراں نہ تکے کباب روسٹ چرگے مرغے بھی چلن گے, پیو دوائی واسطے پیسے منگے گا, آکھے دا ہے ہی کوئی نہیں. ماں دی نافرمانی ہوئے گی, بیوی نو قریب کیتا جائے گا, بیوی واسطے مہنگے تو مہنگے سوٹ ہون گے, ماں اگر کوئی کپڑا مانگ لے گی وہ گل پئے گا. چور چکے چودھری تے گنڈی رن پردھان, بول دے نہیں, بول لو دے صحیح. اور جن پاکستان دے حکمران نے جن آدھے نے, کئی نو کل ہو اللہ ہی نہیں آتی, ایڈے جاہل نے, کلمہ نہیں آتا. یہ ساریاں گلاں پہلے ہی پشین گوئیاں آقا نے کیتیاں نے. ایک بندے دی عزت وہ شر کو ڈردیاں کیتی جائے گی, باجا گاجا عام ہو جائے گا, گانا گان والیاں کنجریاں عام ہو جائیں. کیڑا موبائل خالی ہے جہدے وچ کنجر خانہ نہیں. شراباں عام پیتیاں جان گیاں, آخری لوگ نبی تے صحابہ تے لان تان کرن گے. یہ 15 چیزاں نے نبی علیہ السلام نے بیان کیتیاں نے, 15 دیاں 15 اس وقت پوریاں نے, ایک بھی گھٹ نہیں. حافظ عبد القادر فرمان لگے, اور تیرے مرزے نے کیا سی کہ مولانا محی الدین دے کر بیٹا نہیں ہونا, تو بیٹا تو رب نے دے چھڑیا. تے پھر تیرے مرزے نے, وہ محمدی بیگم سی, وہ تے عاشق ہو گیا مرزا. انہوں نے کہا نبی ایویں تے ہوندے نے کھچے, پھر لوکاں دیاں دھیاں بہناں دے عاشق ہوندے نے. نبی جنہ تے با حیا با شرم کائنات چ ہوندا ہی کوئی نہیں. اما جی عائشہ فرماندیاں نے, عرب دیاں کواریاں عورتاں چ بھی اتنا حیا نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کر دیتا ہے. اینے با حیا, پوری زندگی کسے غیر عورت نو ٹچ نہیں کیتا. بیبیاں آئیاں اسلام قبول کرنے واسطے, بیعت کرنے واسطے, تے نبی علیہ السلام نے اما عائشہ دے حجرے چ اس طرح پردہ تھلے لمکایا سی, او دے تھلیوں دی آر پار کپڑا سی. بی بی آئی ہے بیعت کرنے نے کپڑے دا نکر دوسرے پاسوں پھڑی, ایک پاسوں آقا نے پھڑی, یہ بیعت ہو گئی. ایک دیہاتی عورت آئی, انہیں کپڑے دے تھلیوں دی ہمیں ہاتھ اگے کیتا بھی ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے بیعت کری دی. اے انگلاں اگے گئیاں, نبی نے اپنی آنکھاں نو بند کر لے. فرمایا عائشہ اس عورت نو کہہ اپنا ہاتھ پیچھے کر لے, محمد کسے غیر محرم عورت دیاں انگلاں بھی نہیں ویکھنا چاہتا. میں کہا مرزا ایڈا بدکار, زانی, شرابی اور لانتیو مرزیو, اونوں تسی نبی منتے ہو. محمدی بیگم تے عاشق ہو گیا. محمدی بیگم جڑی سی مسلمان سی, وہ اینوں نبی نو بھی کوئی نہیں سی مندی. انہیں کیا میرا ادھر نکاح ہونا ہے, یہ میری پشین گوئی ہو, نکاح نہ ہوا محمدی بیگم اور کوئی لے گیا. آپ صاحب آندے نے, وہ تیرے مرزے دا نکاح ہی نہیں ہویا محمدی بیگم نہ, یہ بھی پشین کوئی جھوٹھی ہو گئی. وہ کو مرزیاں دا مربی آندا چلو ایتھے نہیں ہویا, اگلے جہان ہوئے گا. حافظ صاحب کہن لگے تھوڑے نزدیک جیڑا مرزے غلام محمد قادیانی نو نبی نہیں ماندا وہ کافر ہے. یہ مرزیاں دے نزدیک گل جے یہ لکھی ہے انہاں دیاں کتاباں 'چ,
روحانی خزائن پڑھو، دیگر کتاباں پڑھو، وہ موجود ہے جڑا مرزے نو نبی نہیں مانتا وہ کافر ہے. حافظ فرمان لگے وہ محمدی بیگم ہے تے تھوڑے نبی نو نبی نہیں منیا تے تھوڑے عقیدے دے مطابق وہ کافر ہوئی تے کافر کتنے جائے گا؟ جہنم. جے تو آنا مرزے دی قیامت نو شادی ہونی ہے اگلے جان تے پھر مرزا برات لے کے جہنم چ جائے گا. صاحب فرماندے نے ویکھی کتے دھیان کری مطلب کتے وہ گھر جوائی نہ رکھ لیا. جے انہاں گھر جوائی رکھ لیا تے اپنا نبی لبدے پھرو گے، وہ بولتے نہیں. اس واسطے مرزا کائنات کا جھوٹا ترین آدمی تے پھر موت کتنے آئی؟ توجہ بابا جی ذرا بہیو پھر چلنے ہونا بہیو. اچھا اچھا مرزے نو موت کتنے آئی پتا جی؟ بولیا جی ذرا. مبالے دی شکل چاہیے، مبالے دی شکل چ مرزے نے تنگ آ کے نا مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ دے کولوں، کیونکہ مرزا اگے اگے مولانا ثناء اللہ امرسری دے پیچھے پیچھے ہوندے دا، انہاں دے مناظریاں کولوں تحریراں کولوں تقریراں کولوں تنگ آ کے نے ایک لیٹر لکھیا. لیٹر دے اوتے آندا اگر میں جھوٹا تے مولوی ثناء اللہ دی زندگی چ میں مر جاں، جے مولوی ثناء اللہ جھوٹا ہو میری زندگی چ مر جائے. اس لیٹر دے لکھن تو بعد 1 سال 1 مہینہ 11 دن مرزا زندہ رہا ہے تے مرزا مریا کتنے وے؟ لاہور لیٹرین چ. اور مرزیو نک ڈوب کے مر جاؤ، تھانوں شرم نہیں آؤندی؟ تے نبی جتھے فوت ہوندا ہے اوتھے ہی بولو تے صحیح، حدیث ہے کہ نہیں ہے نا؟ تے پھر انہوں تے قادیاں کیوں نپیا جی؟ اوتھے لیٹرین چ ہی نپنا چاہیے ہی، پیپے دے منہ چ فٹ کرنا چاہیے سی. اینوں تازہ خوراک لبدی روز. حیا نہیں جی آئی؟ دنیا دی بدترین پلیت جگہ تے تھوڑا نبی مردا ہے اجے بھی انہوں نبی آندے ہو. جدو میرے محبوب دی واری آئی، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، میرے پیغمبر نو موت آئی تے جنت دے ٹکریاں چو ایک ٹکرا ہے امی عائشہ دا حجرہ. میرے آقا نے زندگی بھی جنت چ گزاری ہے، فوت بھی اسی ٹکرے جنت چوئے نے جتھے نبی دی چار پائی پئی ہے. اس چار پائی دے نیچے میرے پیغمبر دی قبر پاک بنی ہے. اج بھی روضہ رسول جیڑا ہے او دیتے اج بھی 70,000 فرشتے بلا ناگا رب دیاں رحمتاں لے کے نازل ہو رہے نے اور قیامت تک نازل ہوندے رہن گے انشاءاللہ. کائنات دے لوگو، اے ہے میرے پیغمبر دی اخیر. میں بھی چیلنج کراچی تک کانفرنس کیتا ہے، میں کہ نبی دا خاص ہے کہ دا وجود قبر چ اوویں ہی رہندا ہے جویں دفن کیتا ہوندا ہے. جس طرح صحابہ نے میرے محبوب نو دفن کیتا ہے، میرے پیغمبر دا وجود پاک اج بھی قبر چ اوویں ہی ہے. میں کہ جاؤ میرا چیلنج ہے، قادیاں ٹر چلنے ہاں، اگر مرزے دی قبر پھولنے ہاں او دا جسم وچوں سالم نکل آئے تو میں مسلک الدین چھڑ دیاں. اس قبر چو سور تے نکل سکتا ہے، مرزا خود نہیں نکل سکتا. کیونکہ مولانا یوسف گکھڑوی رحمت اللہ علیہ جان دیو مولانا یوسف گکھڑوی، انہوں نے ایک مرزائی نے مقابلہ ہویا، مناظرہ ہویا. کہنے لگے تیرا جڑا مرزا دی قبر چاج بھی اگ بال دی ہے بھائی. مرزائی کہنے لگا یہ نہیں ہو سکتا، لے گئے انہوں قادیاں انڈیا چ. مولانا یوسف گکھڑوی رحمت اللہ علیہ مرزے دی قبر تے گئے تو وچوں اگ بلدی نظر آ رہی. وہ مرزائی کہنے لگا مینوں نہیں آؤندی پئی نظر، تھانوں آؤندی پئی. مولانا نے دعا کی تھی، یا اللہ تیرے نبی دی ختم نبوت دا مسئلہ ہے، دیا اکھاں کو بھی پردہ لا دے. جدو اس مرزائی نے اگ بالدی ویکھی تے پیچھے نوں نسیا. مولانا فرمان لگے انہوں ویکھ تے لے، آندا نہیں تسی سچے ہو، میں اج تو بعد تائب ہوں، مرزائیت تو میں کلمہ پڑھ کے مسلمان ہونا چاہتا. میرے بھائیو، میرے پیغمبر دی قبر پاک دے اندر اج بھی اللہ دیاں رحمتاں اوتھے نازل ہو رہیاں نے اور قیامت تک نازل ہوندیاں رہن گیاں. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم. حضرت مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ نو قادیاں دے مرزیاں نے کیا کہ مولوی ثناء اللہ ساڈے کو قادیاں آ کے نا قرآن دا حلف سر تے رکھ کے حلف دے دے
کہ مرزا غلام احمد قادیانی میرے نال مبالے دی شکل چ مریا ہے. یہ حلف دین تو بعد مولانا ثناء اللہ امرسری 1 سال زندہ رہ جے اہی قادیاں دے مرزائی سارے مرزائیے چھڑ دیا. مولانا ثناء اللہ امرسری اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما. مولانا گئے قادیاں وضو کیتا سٹیج لایا تقریر کیتی ختم نبوت تے مڑ کے قرآن چوک کے اپنے سر تے رکھیا اے قادیاں دے مرزائیو آؤ میں حلف دینا کہ مرزا میرے نال مبالے دی شکل چ مریا ہے تو تسی کیا 1 سال مولوی ثناء اللہ زندہ رہ جائے میں 5 سال زندہ رہاں گا. نال دے دوست کہنے لگے مولانا ہے کی کیتا انہاں سال دا کیا تھی 5 سال دا. مولانا ثناء اللہ امرسری فرمان لگے اور نبی دی ختم نبوت تے یقین ہی ہے اج میں 50 سال دا بھی اعلان کردا میں 50 سال ہی زندہ رہنا. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا. جتھے رات معراج سرکار پہنچی 7 فلکاں نو چیر جا پار پہنچی. مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مارے آیا. نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. اور پھرن پیر جگ تے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. نعرہ تکبیر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دی دلیل حدیث چور لے لو. حضرت عمر بن خطاب کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح کر کے تورات دا ورقہ پڑھیا ہے. ورقہ پیاسی حضرت عمر پڑھ کے پڑھن لگ پے. جگاں دے پیر دی نگاہ عمر ول پئی تے چہرہ سرخ ہو گیا ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عمر تیری ماں تینوں گم پائے نبی دے چہرے ول ویکھ. جدوں عمر نے اس طرح نظر اٹھا کے ویکھے تے آندے نے رضیت باللہ رب و بالاسلام دینا و بمحمد النبی. جانتے ہو ایک کلمے کنی عظمت والے نے. آقا فرماتے نے جڑا مرد یا عورت فجر دی نماز تو بعد تے مغرب تو بعد رضیت باللہ رب و بالاسلام دینا و بمحمد النبی 3 دفعہ پڑھدا ہے. 3 دفعہ صبح 3 دفعہ مغرب تو بعد پڑھدا ہے. آقا فرماتے نے قیامت دا دن ہوئے گا اے بندہ آئے گا اینو میں بازو تو پھڑ کے جنت داخل کر دیا گا. اور ایک کلمے پڑھنے والے بندے نو اللہ راضی کریں گے. آئیے ذرا غور کیجئے نا توجہ میرے ول. حضرت عمر نے کیا اللہ رضیت باللہ ربن اللہ دے رسول میں راضی ہاں اللہ دے رب ہونتے اسلام دے دین ہونتے تھوڑے نبی ہونتے. آقا فرماندے نے عمر اے تے تورات صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں بھی نبی بن کے نہیں آنا محمد دا امتی بن کے آنا ہے. کی بن کے آنا ہے؟ محمد دا امتی بن کے آنا ہے. لو کان موسیٰ حیّا اگر موسیٰ دوبارہ زندہ ہو کے آ جائے وَتَرَكْتُمُونِی عمر تسی منو چھڑ دے ہو تے موسیٰ دے پیچھے لگ جاؤ میرا در چھڑ کے موسیٰ دے گھر چلے جاؤ. فرمایا زللتم تسی گمراہ ہو جاؤ. ہن نبی نو چھڑ کے نبی دے پیچھے جایا جائے تے آقا کی فرماندے نے تے جے نبی نو چھڑ کے امتی پیچھے جایا جائے وہ بول دے چھڈو کی ہے پھر تے بندہ گمراہ نہیں نہ ہوندا. نبی او ٹھیک ہے یار حدیث ٹھیک ہے لیکن امام ابو حنیفہ دا بھی تے قول ہے وے نا. یہ ختم نبوت دی انکاری اور کی ہوندی ہے. امام ابو حنیفہ نو پیغمبر دے مقابلے چ پیش کرنا یہ کی ہے؟ نبی دی ختم نبوت نہ دھوکھا نہیں
مرزے نے صرف نبوت دا دعویٰ کیتا ہے، ایتھے نبوت دا دعویٰ نہیں کیتا، کام تے وہی کیتا ہے ساڈے بھائیاں نے۔ قرآن حدیث دے مقابلے چ امام دا قول آ جائے، قول چھڑ دیو، قول نہ چھڈو، قرآن حدیث چھڑ دیو۔ اصول کرخی کتاب مدارس پڑھائی جاندی ہے، چند صفات تے مشتمل ہے، وہ دے اندر ایک قاعدہ درج ہے کہ قرآن دی آیت دے مقابلے چ امام دا قول آئے، قرآن دی آیت منسوخ کر دیتی جائے گی، منسوخ سمجھی جائے گی۔ حدیث دے مقابلے سے امام دا قول آئے گا، حدیث جڑی ہے منسوخ سمجھی جائے گی۔ اور کنوں کیا جاندہ ہے ختم نبوت دا انکاری؟ دنیا چ کوئی جماعت اہل حدیث ہے جڑی اعلان کر دی لوگوں نبی دی حدیث دے مقابلے چ قول، قیاس، رائے، عقل، فتویٰ سب کچھ ٹھکرا دیتا جائے گا، محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا۔ یہ صرف شرف اہل حدیث نو ہے۔ اہل حدیث نبی دی ذات بھی ماندا ہے، پیغمبر دی بات بھی ماندا ہے۔ اہل حدیث کا اعلان ہے نبی دی ذات جیسی کائنات چ کسی دی ذات نہیں، سونے محمد ورگی کائنات چ کسی دی بات نہیں۔ حضرت علامہ شہید نے فرمایا سی اہل حدیثوں تم نے ظاہری نبوت کا اعلان کرنے والوں کو بھی روکا اور باطنی نبوت کا اعلان کرنے والوں کو بھی ٹوکا۔ وہ اسیاں اللہ دے فضل۔ اور جنیاں کانفرنسا ختم نبوت یہی کرانے کوئی نہیں کرانا کوئی۔ اس واسطے میرے بھائیو نبی دی ختم نبوت تے پہلی کتاب جڑی قادیانیہ دے خلاف لکھی القادیانیہ، وہ بھی علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ نے لکھی طالب علمی دے دور چ۔ جدو القادیانیہ کتاب لکھی نا تے مدینہ یونیورسٹی دے چانسلر نو پیش کیتی شیخ عبداللہ بن باز نو، تو انہاں کیا اتنے متلم کیوں لکھیا جے؟ لکھو متلم مدینہ یونیورسٹی لکھا سی نا، حافظ احسان لائی متلم مدینہ یونیورسٹی، تو انہوں نے کہا متلم کٹ لے فاضل مدینہ یونیورسٹی۔ حضرت علامہ صاحب فرمان لگے میں یہ فیل ہو گیا، فرمایا جدن احسان لائی تو فیل ہو جائے گا ادھر مدینہ یونیورسٹی بند کر دیا گا۔ جب تک سورج چاند رہے گا لمحہ تیرا نام رہے گا، چاند رہے گا لمحہ تیرا نام رہے گا۔ اسلام علامہ احسان علی ظہیر زندہ باد، اہل حدیث حافظ یوسف مسروری صاحب زندہ باد۔ پیغمبر دی ختم نبوت دا وارث ستا کتھے وے جا کے؟ امام مالک دے نال حضرت عثمان دے قدمہ دے وچ 35 ہجری چ قبر بنی حضرت عثمان بن عفان دی۔ 35 ہجری تو لا کے اس جگہ دے اتے جتھے علامہ صاحب دی قبر کڈی گئی اتھوں کو قبر ہی نہیں تھلیوں نکلی، نہیں تے 10 تو 12 ہزار صحابہ بقیع چ دفن نے۔ ہر قبر جڑی پھول دے وچوں کوئی نہ کوئی قبر نکل آؤندی، کوئی نہ کوئی صحابہ دے وجود نو قبر دی مٹی کھاندی ہی نہیں، یہ خاص ہے۔ حضرت علامہ شہید نے کتاب لکھی تے لے کے نہ سرانے رکھ دیتی، تے رمضان دا مہینہ ہے، مسجد نبوی دے قریب رہائشی، رات نو خواب کیا ہے علامہ صاحب آندے نے میں بابے جبریل تے کھڑا تے نبی علیہ السلام ابو بکر و عمر سمیت اپنی قبراں جو باہر آئے نے روضۃ من ریاض الجنہ چاکا اگے کھڑے نے، پیچھے ابو بکر و عمر کھڑے نے، نبی علیہ السلام نماز پڑھا رہے ہیں، میں بابے جبریل چ کھلو گیا نا یہ ہستیاں کادے واسطے باہر آئیاں نے بھائی، یہ کدے واسطے؟ جواب آیا احسان لئی یہ تیرے واسطے آئیاں۔ آندے نے ادھروں ایک گل کہی تے میری آنکھ کھلی تے مسجد نبوی تے میناریاں چوں آواز آ رہی سی اشہد ان محمد رسول اللہ۔ آندے نے میں خواب جا کے اپنے استاداں نو سنائی تے کہن لگے استاد احسان لئی تینوں مبارک ہوئے جڑا ختم نبوت تے تو کم کیتا ہے اللہ نے سارے ہی قبول کر دیا۔ اس واسطے میرے بھائیو الحمدللہ میری جماعت دے علماء، میری جماعت دے شیوخ، میری جماعت دے محدثین تمام انشاءاللہ تعالی ختم نبوت دے پہرے دار نے۔ اور حضرت ابو بکر صدیق دے دور چ مسیلمہ کذاب نہ جڑی جنگ ہوئی ہے وہ 1200 صحابہ شہید ہوئے نے ختم نبوت دے سلسلے چ۔ اور مسیلمہ کذاب ایک قلعے دے اندر بیٹھا سی، ایڈا سارا سوراخ سی جہدے وچوں ویندا ہی پیا سارا کچھ چھپ کے، صحابہ تو ڈردا بھی مینوں مار نہ دین۔ پھر وہی کام آیا واشی دا نشانہ بڑا سی، انہیں پھر تیر ماریا اور سوراخ دے وچوں جا کے اودی اکھ چ لگا آر پار ہو گیا۔ مسیلمہ کذاب نو قتل کرن والے حضرت واشی بن حرب سن۔ واشی نے ادھر کیا سی اج میں حضرت امیر حمزہ دا بدلہ چکا دیتا ہے۔ مسیلمہ کذاب نو جہنم رسید کرنے والا واشی سی، جنہوں آقا نے فرمایا سی واشی
کلمہ پڑھ لئی پر میری آنکھاں دے سامنے نہ آئی، جدو میں تینوں ویکھاں گا منو میرا چاچا امیر حمزہ یاد آئے۔ اس واسطے میرے بھائیو اللہ عمل دی توفیق دے، اور منو تھانوں اللہ ختم نبوت دا پہرے دار بنائے، ختم نبوت دے دروازے دی چوکر دی چوکی داری کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ اللہ نبی دی نبوت نو بھی قیامت تک قائم رکھ، اور نبی دی شریعت نو بھی اللہ قائم رکھ، اونچی کہہ دو آمین۔ نبی پاک نے با جماعت نماز تراویح 3 دن پڑھائی، بعد میں نہیں پڑھائی، اب ہم کیوں پڑھتے ہیں وضاحت کر دیں۔ مسئلہ ہے کہ نبی علیہ السلام نے اس واسطے نہیں پڑھائیاں، لوگ ودے جا رہے ہیں کہ تراویحاں فرض نہ ہو جان، یہ الفاظ نے حدیث دے، آپ نے اس واسطے چھڑیاں سن کہ تراویحاں فرض نہ ہو جان، تے جے تراویحاں فرض ہوندیاں تے 3 بجے اٹھ کے پڑھنیاں ہجے، بولو تے صحیح۔ نبی علیہ السلام نے فرمایا نا عزیز علیہ ما انتم حریص علیکم، میں اپنے نبی دی تکلیف، میں امت دی تکلیف مینو گراہ گزر دی تے میں امت تے بوجھ پان نہیں آیا، بوجھ لان آیا۔ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ، اس واسطے آپ نے نہیں پڑھائیاں تے 3 دن آپ نے جماعت کروائی ہے کہ نہیں؟ دلیل تے ملتی ہے کہ نہیں؟ بولو تے صحیح۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور چ حضرت ابی بن کعب تے حضرت سیدنا تمیم داری 2 کاری سن قرآن دے، حضرت عمر بن خطاب نے نہ 2 کاریاں نو کہا سی لوکاں نو تراویحاں دی جماعت کرایا کرو، ہوندی رہی ہے۔ تے نبی علیہ السلام نے کی فرمایا وسنت الخلفاء الراشدین المہدیین، میرے خلیفیاں دی سنت تے بھی عمل کیتا جا سکتا ہے، اس واسطے تسی کروا سکتے ہو جماعت، کوئی عرض نہیں۔ جماعت دے نال یہ ہوندا ہے کہ رات نو پڑھیاں جاندیاں نے با جماعت، تے جے بندہ آکھے نا میں باج پڑھ لاں گا، کو نہیں پڑھیاں جاندیاں۔ چلو کاری بہتا لمحہ چوڑا کو فرض نہیں کہ ضروری قرآن ختم کیتا جائے، ماں تے ادھا پارا پڑھ لے، ایک رکوع ایک تراویح پڑھ لے، ادھا پارا مکمل کو 2-3 رکوع جڑے نے فرضاں پڑھ لے، پھر بھی انشاءاللہ پارا تے آسانی نہ پڑھیا جا سکتا، کوئی عرض نہیں۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، رب ارحمہما کما ربیانی صغیرا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔